امام نے شہزادے والے ویکھیا حسرت بھریاں نگاہاں وال جدو ننے جے پتر والے ویکھیا تے میں انج کہہ دینا یار جویں ننے جے معصوم نے آکھیا ہوئے ابو جی پریشان نہ ہویا جے پانی نہیں دتا ظالماں تے کی ہویا اج تہاڈا پتر او ویکھو میرا نانا مصطفی حوضے کوثر دے جام لے کے کھلوتا ہویا ہے او ویکھو بابا علی حوضے کوثر دے جام لے کے کھلوتے ہوئے نے او ویکھو فاطمہ زہرا اماں کھلوتیاں ہوئیاں نے میرے امام پاک نے شہزادے نو سینے نہ لایا وہ خیمیاں وال ٹرے پہ جاندے نے میرے امام دی ننی جی تھی سیدہ سکینہ وہ خیمیاں دے دروازے تے کھلوتی اپنے ویر دے انتظار چ کھلوتی ہوئی ہے ننی جی تھی سکینہ کوئی گل نہیں یا اللہ اج سکینہ ترے آئی ہے تے کی ہویا میرا ننا جا ویر جو گیا ہے یا اللہ کتے انہوں پانی لب جائے میرے امام پاک دی ننی جی تھی سیدہ سکینہ اور جدو خیمیاں دے دروازے چ کھلوتیاں ہویاں نے ویر اصغر دا انتظار پیاں کر دیاں نے میرے امام پاک جس ویلے پتر علی اصغر نو ننے جے نو لے کے او سینے نال لے کے ٹرے پہ اوندے نے سیدہ سکینہ نے ویکھیا سیدہ سکینہ نے ویکھیا میرا ویر بڑا چپ کر کے ٹریا ہوندا ہے میرا ویر جدو گیا سی بڑا بلکدا سی بڑا سسکدا سی بڑا روندا سی او ہتھاں وچ نہیں سی آندا تڑپدا سی پیاسا سی لگدا میرے ویر نو پانی مل گیا ہے میرا پیر سکون نال ٹریا ہوندا ہے میرے ویر نو چین مل گیا ہے میرے امام پاک شہزادے نو لے کے جس ویلے خیمے وال ٹرے ہوندے نے ننی جی شہزادی نے دوڑ کے باپ دیاں لتاں نو گلاوے وچ لے کے بولی ابو جی باپ میرے ویر نو پانی مل گیا ہوے گا لیاؤ میں چک لواں اپنے ویر نو میں صدقے میں واری اپنے ویر تو ننا پھول تے پانی پی گیا ہے انہیں تے پانی پی لیا ہے کوئی گل نہیں اج سکینہ ترے آئی ہے سکینہ نو اپنی پیاس نہیں بھول اپنی پیاس نہیں یاد رہنی لیکن ویر اصغر دے دیو میں چک لواں شہزادے نو چم لواں شہزادے نال پیار کر لواں اپنے ویر نو ویکھ لواں بڑا تڑپدا گیا سی میرے امام نے اپنی دھی دیاں معصوم بولیاں اوے نکیاں نکیاں مٹھیاں مٹھیاں بولیاں سنیاں ننی جی دھی دیاں بولیاں میرے امام پاک نے شہزادی نو سینے لایا فرمایا شہزادی ہے میری دھی سکینہ تیرا ویر دنیا دا پانی نہیں پیتا حوضے کوثر دے جام پی کے پیا ٹریا آندائی فرمایا شہزادی ہے حسین صابر دی دھی صبر کری جدو ننی دی دھی نے ویر دی شہادت دی گل سنی انا للہ و انا الیہ راجعون ننی جی دھی گشی آندی ہے پھر اٹھ بیندی ہے پھر گشی آ جاندی ہے پھر اٹھ بیندی ہے میرے ویر نو مینو دے دیو میرے امام پاک نال دھی نو سینے نال پہ لاوندے رے نال دھی نو سینے نال پہ لاوندے رے نال شہزادہ علی اصغر نو سینے نال پہ لاوندے رے پیار کردیاں جس ویلے خیمیاں دے اندر میرے امام پاک امام علی اصغر نو لے کے جاندے نے او جس ماں نے جاندیاں کپڑا دے کے بھیجیا ہوے گا ویکھیا جے کتے پھل کملا نہ جاوے جدوں ننا جا شہزادہ جا کے او ہتھیں پکڑایا میرے امام نے ہچکی بجی ہوئی ہے جوان پتران دیا لاشاں ٹھون والے نے جدو ننے جے پھول نو جا کے دیتا سیدہ سکینہ نو کڑی کڑی گشی ہوندی ہے کڑی کڑی اٹھ دیاں نے ویر اصغر نو گلاوے وچ لے لیندیاں نے ننے جے شہزادے نو گودی وچ لے کے کدی بی بی زینب بہ جاندیاں نے کدی امام پاک دی ہمشیرہ سیدہ زینب بہ جاندیاں نے خیمیاں دے اندر قرآن پر پائے ہو جاندا ہے حوراں چلائیاں ہون گیا فرشتے تڑپے ہون گے یا اللہ تیرے نبی دی یار تے کہ ہو جا امتحان آ گیا ہے اے ننے ننے پھول بھی کملا گئے نے میرے امام پاک جس ویلے شہزادے علی اصغر دی لاش لے کے وہ خیمیاں دے اندر آئے اختصار نال یار عرض کر دے وقت چونکہ تھوڑا ہے امام پاک جس ویلے خیمیاں دے اندر آئے امام نے خیمیاں دے اندر نگاہ دوڑائی وہ کوئی سید زیادہ باقی نہ بچیا سارے شہید ہو گئے نہیں ایک امام زین اللہ عابدین اٹھن دی پہ کوشش کر دے نے میرے امام پاک نے فرمایا زین اللہ عابدین لیٹ جاؤ انہ سید زادیاں نو اینا بی بیان واپس تم کے مدینے لے کے جانا ہے اینا دا تو خیال رکھنا شہزادے ٹھہر جائے اینا دے پردے دا خیال رکھی میرے امام پاک وصیتاں پہ کر دینے وصیتاں کرن تو بعد امام پاک سیدہ زینب نو قریب کر لیندے نے فرمایا ہمشیرہ میرے قریب آ جاؤ فرمایا حسین دی بہن